ہویا جی استاد کامی دا۔ چلو جی، سکندر۔ ینگ منڈا اور بہترین کھلاڑی۔ چار جاپھی۔ اے منڈے نے کراس، ہاں، ٹچ دوسرے نوں۔ کلا کلا، اوہ وی کلا کلا، ڈبل ڈبل نہیں۔ یار، میچ دی اک واری تاڑی لا کے گرماؤ ذرا، پتہ لگے تسی میچ دیکھن آئے ہو۔ ہاں، میاں کاکا مانی دا بھرا، بہت شکریہ جی۔ وسیم اسلم، اخباری رپورٹر، ساڈی وی کدی خبر لا دیا کر کہ ڈھونڈیاں چ میچ ہویا جی۔ ساریاں لائی جاندا، بھرا نے بھرا نوں مارتا، فلانے نے فلانے، جدوں تیری خبر ویکھو، اوہ فلانا، نہیں میں، مزمل، داؤد رندھاوا جی، واہ جی رندھاوا تے مزمل، مزمل تے، پراں ہو، واہ داؤد رندھاوا۔ ملک شفیق دا پتر، انشاءاللہ العظیم آؤن والے ویلے دا پیو وی تگڑا کھلاڑی سی اور پتر وی اپنے پیو دا ناں روشن کرے۔ واہ، منڈے نے تڑ سوہنا ماریا، ٹینچی ماری پھر اگیوں۔ لیکن میاں سبحان شہباز، پوائنٹ ہویا جی استاد دا۔ شاباش جی۔ واہ جی میاں شہباز۔ تڑ بہت سوہنا ماریا، لیکن پتر توں مڑ کے کنٹرول نہیں کیتا۔ بالو، سیلا جٹ، کاکا، میاں ارسلان۔ اے چار جاپھی۔ اے سیلا کوشش کیتی، لیکن پوائنٹ ہویا جی 1 میٹر the. مہر، احمد مہر، چار جاپھی، اوپن نمائندگی کردا ہویا۔ واہ جاپھیا، لیکن واہ شابا مہر، مہر جی، احمد مہر۔ چار جاپھی۔ شاباش جی۔ واہ جی واہ۔ احسن جٹ۔ ہاں جی، مزمل، تیسرا اور ناکام جپھا۔ سکندر جی۔ شاباش جی۔ سکندر۔ چلدا ہویا پہلا ہاف۔ استاد کامی۔ عبداللہ، عبداللہ تے سکندر اکو جیہیاں جوانیاں، کچھے وی اکو جیہے۔ اور سکندر ٹریا، ٹریا تے ٹریا یار، تاڑی لا دیو۔ واہ سکندر، کیا بات ہے، خوبصورت انداز منڈے دا۔ واہ جی واہ۔ آیا جی نعیم علی، ڈھونڈیاں دا خطرناک جاپھی۔ نعیم علی۔ چار جاپھی۔ اے بالو، اے بالو۔ واہ جی واہ۔ او سدائیا، لتاں پھڑیاں تے پھڑی رکھ۔ اے گھولی، کیہڑی ٹرین کرائی اینوں۔ شاباش جی چھوٹی دنیا۔ منڈے دی کوڈی ویکھو جی، کمال دا کھلاڑی ہے ماسٹر امین صاحب۔ منڈے دا قد ویکھو، منڈے the game ویکھو۔ ہاں۔ ٹچ، ٹچ، چھڈ دے، چھڈ، چھڈ دے۔ پتر چھڈ دے کہ ٹچ آ۔ استاد جی، اگے نہیں ٹچ لگا۔ بھائی، ٹائم روکیو۔ روک لیا۔ چل جی۔ ہاں جی۔ اے نعیم علی، لیکن کیوں جاپھی وی استاد کامی دا کبڈر اے۔ اوہنے کہیا میں وی ٹریننگاں کرائیاں، پر نعیم علی۔ پوائنٹ ہویا جی کبڈر دا۔ واہ جی واہ۔ 4 منٹ، 5 منٹ پورے ہو گئے جی۔ احمد مہر، ناقابل شکست جوان، دوسر کبڈی توں آؤن والا، پنڈ دے واسطے نمائندگی کردا ہویا۔ شکیل چولے والے دا شاگرد۔ ببر شیر استاد دا ببر شیر شاگرد۔ واہ احمد مہر۔ یار مہراں دا پتر، تاڑی لا دیو۔ او فیصل، کتے سد لے منڈے نوں۔ مار لا آواز، بڑی دوروں کرایہ لا کے آیا اے۔ ہاں، علی ریاض۔ پتر جاؤ کاکے دے کول۔ مہراں دا پتر، ویسے پیسے مہرا دے آئی او۔ جاپھی، جٹ، جٹ، پوائنٹ ہویا جی کبڈی دا۔ واہ جی واہ۔ چلو جی۔ شاباش۔ جانا۔ سپیڈ سٹار، اے سپیڈ سٹار آیا، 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 جانا آیا۔ واہ جی واہ۔ 7 تے 8، 1 پوائنٹ the فرق آ جی۔ نعیم علی، نعیم علی نے ہجے تک اکاؤنٹ نہیں کھولیا۔ ہاں جی۔ 4۔ چابی بھین دے موٹر سائیکل دی پھڑی کھجے دی۔ مزمل، واہ جی واہ۔ ایہہ سارے اتوں ہی پھڑنے ای او، تھلے نہ لگیں۔ استاد گامی نے غصہ کر لینا، میرے منڈا تھلے کیوں پھڑیا؟ مہر احمد جی۔ ناقابل شکست جوان، چار جاپھی، چلدا ہویا مقابلہ، شاندار میچ۔ ساڈے آؤن والے مہماناں نوں ویلکم، خوش آمدید۔ احمد مہر، ایہناں دے وچوں نکلن دا منڈے نوں ول دسیا جے استاد نے۔ اور جپھا لاؤن دی کوشش، بلال انصاری۔ استاد گامی، منڈے اپنے نوں دس، جپھا لان دے دوران مٹی نہ پا اوہدے تے۔ ایہہ ایہناں نوں گلاں دس، کل خطرناک کم ہوئے گا۔ اور ٹچ ہوندا تے پوائنٹ خلاف ہی۔ ہاں، قدرت دا دس، ایہہ کم دوبارہ نہیں کرنا ہے۔ ہاں، جپھا لاؤن توں بعد۔ نواں نکور منڈا جی۔ نویں گڈی، نویں گڈی، نویں گڈی، نویں۔ ہجے تک جوان نوں مٹی وی نہیں لائی کسے نے۔ اور کاکے نے ٹرائی کیتی، لیکن پوائنٹ ہویا جی، ایہہ وی استاد کم۔ چلو جی سکندر، چلدا ہویا میچ۔ سکندر، اے واہ، عقلمندی، عقلمندی۔ واہ جی واہ، سکندر، او استاد امین صاحب بلا رہے نیں۔ جناب ماسٹر امین صاحب، بے حد مشکور و ممنون۔ چلو جی۔ کیا بات ہے جی، چار جاپھی۔ نعیم علی، سکندر۔ واہ جی واہ، آخری پوائنٹ، لیکن چلدا ہویا مقابلہ۔ احمد مہر جی۔ جان کہندے کہ منڈے نے بڑا ہی سوہنا سٹائل نال جپھا لاؤن دی کوشش کیتی۔ احمد مہر، 30 سیکنڈ دا سماں۔ واہ جی واہ، استاد گامی دیاں محنتاں، آپ نال نال چلدا ہویا میچ اور پوائنٹ ہویا جاپھی دا جی، دوسرا جپھا۔ تسی پچھے نا، میں ہن کمنٹری کردا، میں گل نہیں کر سکدا۔ واہ جی واہ، جاپھیاں نے قسم پائی ہے کہ جپھا نہیں لاؤنا۔ واہ، واہ جی واہ۔ ہاں جی، ٹھیک آ۔ شاباش جی۔ چلو جی۔ جانا۔ چلدا ہے مقابلہ۔ آؤن والے معزز مہماناں نوں ویلکم، خوش آمدید، جی آیاں نوں، ست بسم اللہ۔ جانا جی، جاپھی لگا استاد گامی دا، استاد گامی خود گراؤنڈ دے وچ موجود اور جانے دی بھرپور کوشش، بلال انصاری۔ ہاں، جپھا ہویا جی، چوتھا جپھا، بلال غفاری۔ بلال ہور غفاری، میں تے کہیا یار، توں ایڈا کن دھوا جا کے کتے، کن صاف کروائیں۔ چلو جی، شاید آخری کبڈی ہووے بھلا جی ایہہ ہاف ٹائم دی۔ چلدا ہویا میچ، 30 سیکنڈ دا سماں، چار جاپھی، ہجے تک کوئی جپھا نہیں جی۔ واہ جی واہ، بس جی بس، half time. Half time, half time دے وچ پوائنٹ ہیگے آ 8 تے 16۔ 8 دونی 16، ڈبل پوائنٹ آ جی استاد گامی دے۔ اور ڈائمنڈ آف ڈھوٹیاں دی ٹیم دا ہجے تک کوئی جپھا نہیں، اکاؤنٹ نہیں کھولیا۔ اوہ مجمل دا بچہ۔ دوسرا سیمی فائنل، مشتاق کامی دی ٹیم، رانا کامران کامی، خوفناک، خطرناک جاپھی، جنہاں نے احمد مہر نوں دو جپھے لائے۔ چلو جی، چلو استاد جی، چلو سدھے کرو۔ چاندی کو۔ ہاں جی۔ جمن فقیر دا اٹھ آ۔ چلو جی۔ چھوٹی دنیا بڑے کام، استاد دا فیر منڈا ٹریا جی۔ اے عوام تھوڑی جیہی باہر نوں ہو جاؤ۔ اے او کوچ بہتے ہیگے ڈھوٹیاں والیاں دے۔ اے باہر نکلو، باہر منڈے سارے۔ کوچ 18 ہیگا تے جپھا کوئی وی نہیں۔ واہ جی واہ۔ ایہہ آپ آئے نیں سعید بابا۔ ہاں جی، اک بازو والی کبڈی، چار جاپھی۔ استاد کامی، ہن تیرے شیراں دا پتہ لگدا اے۔ ہٹ جاؤ پراں، ہٹ جاؤ پراں۔ پوائنٹ ہو گیا جاپھی دا، جاپھی the point ہو گیا۔ کوئی نہ جی، کوئی نہ جی، جاپھی دا۔ پیر تیرا باہر لگ گیا سعید، پیر باہر لگ گیا، پیر اوپر لگ گیا، اوپر۔ کوہلی، پیر اتے لگ گیا، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ اگلی کوڈی پا یار۔ استاد کوڈی پا، چل کامی کوڈی پا۔ اوہنے جو تڑ ماریا، پیر اوپر لگ گیا، لگ گیا، پیر باہر لگ گیا۔ 9 پوائنٹاں دی لیڈ اور چلدا ہویا مقابلہ۔ 10 منٹ دی کھیڈ۔ چھوٹی دنیا، چار جاپھی، نعیم علی جٹ، مزمل۔ ہاں، مزمل جی۔ جپھا لگا جی پہلا، سونہہ توڑی اے احمد مہر۔ ہن کبڈی وچ چس آئے گی جی عوام۔ مزمل نے پہلا جپھا لایا جی۔ احمد مہر، چار جاپھی۔ استاد کامی دے۔ ہاں، مہر ٹریا جی، ٹریا مہر۔ تاڑی لا دیو یار اک واری۔ کوڈی ٹر پئی اے ہن انشاءاللہ۔ ہن اکاؤنٹ کھل گیا تے ہن جپھے ہی جپھے آ۔ 12 منٹ 4 سیکنڈ۔ پنجاب دیاں کھیڈاں۔ نعیم علی، مزمل، کھیڈاں۔ سیلا جٹ، کھیڈاں 49۔ کاکا۔ فیر مزمل، مزمل تے استاد کامی دا شیخا اور احسن ٹریا جی، پوائنٹ ہویا جی استاد کامی دا۔ سکندر، چھوٹی دنیا بڑے کام۔ او تھلے بیٹھ جاؤ، تھلے بیٹھ جاؤ۔ کی پچھدے او؟ 19-10۔ واہ جاپھیا، سکندر دی پوری کوشش، لاؤندا ہویا زور، لیکن بلال، واہ بلال، واہ بلال، واہ جی واہ، ناں ہی تیرا پتر سوہنا اے، عاشق رسول بلال۔ سکندر، جپھا لگا جی۔ چار جاپھی۔ کون؟ جپھا دیکھو جی، بھالو دا جپھا۔ اے بھالو۔ بس جی، بس، بس، بس۔ دوسرا جپھا بھالو دا۔ واہ۔ ٹھیک ہو گیا۔ استاد جی، پلیز، بڑی ریکویسٹ ہے۔ ایتھے رہ کے کر لو، کوئی نہیں، جاپھی تیرے ٹھیک کھیڈ رہے آ، 10 نمبراں دی، 11 دی لیڈ آ۔ اے لے۔ احمد مہر۔ تاڑی لاؤ یار مہر دے ناں دی۔ واہ مہر جی واہ۔ چلدا ہویا میچ۔ مہر آ وی۔ احمد مہر ادھر آ، 500 روپیہ۔ حوصلہ افزائی، بہت شکریہ جی۔ 500 روپیہ احمد مہر دی حوصلہ افزائی۔ نواں نکور منڈا۔ ہاں۔ واہ جی واہ۔ جپھا ہویا جی، نواں نکور منڈا۔ 13-20، 7 نمبراں دی لیڈ۔ 14 منٹ، 6 منٹ the game باقی۔ چھولی دیو، آیو باہر۔ آیا تم حرام دیا۔ ہاں، ہن پتر پتہ لگنا ای۔ جھوٹے جنا زور اے سعید دے وچ وی۔ احمد مہر کجھ دس رہیا اے، سعید the point ہویا جی۔ واہ جی واہ، مہر توں ادھر کدھر گیا؟ ادھر کوڈی پاؤنی اے۔ شاباش۔ چلو جی۔ واہ۔ اوئے۔ ایہنوں پھڑ لئیں، پیسے پھڑ لئیں مڑ کے کولوں۔ چگلے نے مڑ کے پھڑ لئیں۔ کڈا کم کیتا ای اوئے۔ ہاں، وچوں نکل کے لگا اے کاکا۔ واہ جی واہ۔ پوائنٹ ہویا ساکامی دا جی۔ احمد مہر۔ یار، جیہنوں احمد مہر دی گیم چنگی لگدی، تاڑی تے لا دے اک واری۔ واہ مہرا، مہر نے کمال کیتی اے۔ دسر کبڈی لگاتار اینی گرمی دے وچ۔ پٹھی پائی اے منڈے نے، لیکن کیا پٹھیاں چوں نکلن the will مینوں میرے استاد دسیا اے۔ واہ جی واہ۔ نوید، میاں نوید۔ نواں منڈا، بہت ہی چنگی کبڈی جی۔ اور چلدا اے مقابلہ 15 تے 21، 6 نمبراں دی لیڈ۔ کسے ویلے کجھ وی ہو سکدا جی۔ ہے لگا منڈا مزمل، مزمل جاپھی اور پوائنٹ ہویا جی کبڈر دا جی۔ 15 منٹ پورے جی۔ سعید، روسی ٹریکٹر جنا زور اے سعید دی چھاتی چ۔ ہاں، ٹچ کر لیا منڈے نے۔ نا، پھڑنا کتھوں آ؟ سعید نوں تے ہتھ ہی نہیں کتے پیندا۔ واہ سعید۔ یار کیا بات اے ساکامی جی، اک ہتھ منڈے دا ساکامی، اک ہتھ نال کبڈی کھیڈدا تے شوق ویکھدا۔ ایہہ گراؤنڈ اس بندے دی وجہ توں آباد آ۔ واہ، واہ سعید واہ۔ شاباشی۔ واہ۔ مہر جی۔ یار مہر نے کمال کوڈیاں پائیاں، کمال۔ اگر کسے دی جیب اجازت دیندی اے کاکا جی، تے مہر دی ضرور خدمت کرو، بڑی دوروں منڈا آیا اے۔ چلو تیل جوگے پیسے تے ہو جان نا۔ چار جاپھی۔ نا، لت کتھوں پھڑ گیا ایتھے؟ نا، استاد کامی، دیکھ منڈے دیاں ٹرائیاں۔ واہ جی واہ۔ شاباش، شاباش، شاباش۔ مہر، مہر آئی، مہر، ادھر مہر پتر وی گیڑا لا گیا۔ او سامنے جا کاکے توں، کاکے دا شوق اے میرے کول آئیں، فیصل نوی، سعودی عرب دے پیسے، علی ریاض دے پیسے۔ جلدی کر، جلدی، اگلی کوڈی پاؤنی اے۔ شاباش۔ 23-17۔ ہاں جی۔ مہر ادھر، ادھر، ادھر میرے کول آ بھج کے۔ او استاد، اے پھڑ پہلے۔ دے اوہدا پھڑاؤ۔ اے لے، او استاداں کول وی جائیں، پتر پیسے لے کے تے کوڈی وی اگلی پاؤنی۔ سعید آپ کوڈی پاؤنی سی۔ سکندر۔ ینگ منڈا۔ ساڈے درود شریف انہاں دا، پہلے سانوں پتا، اسی پنڈ دے رہن والے۔ سانوں پتا اے، کدی پڑھن گئے مسیت نماز؟ کنیاں رکعتاں ہوندیاں عشاء دیاں؟ کنیاں ہوندیاں؟ سانوں نہیں پتا۔ واہ جی واہ۔ کبڈی پاؤن لئی سکندر۔ کیا بات ہے جی۔ جاپھی نے کمال جپھا لا۔ میاں شہباز، لیکن سکندر ٹرائی ماردا ہویا، پوائنٹ ہویا جی۔ واہ کوچ، کیا بات ہے۔ 18 منٹ 17 سیکنڈ۔ کنٹرول کرو سعید جی، کنٹرول کرو۔ ہاں۔ چلو جی۔ کبڈی پاؤن واسطے فیر اک وار استاد کامی دا چیتا۔ سانوں پتا درود شریف پڑھدے 5 منٹ پہلے۔ ہیلو جی۔ واہ جاپھیا، کیا بات ہے۔ واہ۔ بلے جی بلے۔ مہر۔ مہر دی لگاتار دوسری کبڈی جی پورے میچ دے وچ۔ چلدا ہویا میچ۔ واضح ورتری استاد کامی دی، فیر پٹھی پائی اے منڈے نے، لیکن کامی دے منڈے دی پٹھی تے مہر دا طہٰ نا دا فیر نکل گیا ایہہ فیر۔ او لے، طہٰ نا کردا تے مہر نوں شاید جپھا لگ جاندا۔ واہ جی واہ۔ احمد۔ مہر آئیں، مہر ادھر آئیں، ادھر آئیں پترا، پھڑ صاف لت توں وی، ادھروں وی نہیں۔ ایہہ 500۔ بہت شکریہ جی جناب حاجی فضل صاحب۔ آخری ادھروں پئے گی۔ 38 سیکنڈ ہوئے ہجے۔ صحیح۔ توں رہن دے۔ صحیح۔ کرڈی پا رہیا جی صحیح۔ اور اج دا ایہہ میچ واضح برتری نال جت لیا استاد کامی نے۔ نا، نا پتر، اے تیری ٹوڈی ویکھن والی جی، اے تیری سعید، اے جافیا، بلے جافیا۔ پر سعید نوں ہتھ ہی کتے نہیں پیندا، پھڑنا کتھوں آ؟ آ گیا ای راجا سعید۔ بس جی بس۔ آخری پوائنٹ کوڈی استاد کامی نے۔ سعید، گلاس اوہناں کول لے لئیں۔